الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وآت ذا القربى حقه وقال الله تبارك وتعالى في مقام آخر قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين وقال الله جل شانه في مقام آخر سلام على موسى وهارون وقال الله جل شانه في مقام آخر قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما پڑھیے الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ پھر پڑھیں الصلاة والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ساڈے مرید بچے ناصر علی قادری سلمہ دے برادر صغیر برخوردار حامد علی سلمہ نے کافی عرصے تو فرمائش کیتی سی کہ کسے جمعۃ المبارک دے خطاب وچ پراواں دی شان پراواں دا مقام بیان کرو سو اج دے خطاب وچ آپ اسی حسین اہم اور خوبصورت عنوان تے قرآن و سنت دے مطابق کچھ سونیاں جیاں گلاں سماعت فرماؤ گے میرے دوستو بحیثیت مسلمان اسی سارے ایک دوسرے دے پینا پرا یہ گل میں بیان نہیں کر رہا یہ گل اللہ دا قرآن بیان پیا کر دے او اللہ دے قرآن دا فرمان سماعت فرماؤ 26واں پارہ سورہ حجرات دی آیت نمبر 10 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون
اخوہ بے شک ایمان والے آپس وچ بھائی بھائی فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ تے ایمان والیو جدو دو بھرا آپس وچ لڑ پیننا پھر تیلی نہ لاؤ پھر انہاں دی لڑائی نہ کراؤ لگائی بجھائی نہ کرو بلکہ مثبت کردار ادا کرو اور اگے لگ کے انہاں دوواں بھراواں دی آپس وچ صلح کرا دیو واتقوا اللہ اور اللہ کولوں ڈر جاؤ لعلکم ترحمون تاکہ تواڈے تے رحم کیتا جائے احباب گرامی پتہ چلیا کہ اسی بحیثیت مسلم سارے آپس وچ پرا پراواں کنے بیان کیتا اللہ دے قرآن نے بیان کیتا لیکن اسی سارے مسلمان ایک اللہ نو منن والے ہیں ایک رسول دا کلمہ پڑھن والے ہیں سو اس اعتبار اس لحاظ نال اسی سارے آپس چ بھیڑاں بھراواں لیکن اج گل کرنی ہے نسب دے اعتبار نال بھراواں دی کہ جڑے رشتے اللہ پاک نے پیدا کیتے نے یہ رشتہ داریاں اللہ نے بنائیاں اے جڑے بندے گل گل تے رشتہ داری توڑن دی گل کردے نے منٹ نہیں لاؤندے کہندے نے تیری میری قبر وقت ہو گئی اج تو بعد ساڈے ال نہ آویں میں مر وی جاواں تے اپنے بھرا دے جنازے تے آن دی کوشش نہ کریں اور پھر تڑی لا کے بچیاں نو کہہ دینا بھئی اپنے مامے نو اپنے چاچے نو اپنی پھپھی نو میرا منہ نہ ویکھن دیویو قبلہ بغیر وجہ شرعی اگر کسی نال رشتہ داری توڑ دیتی جائے تے نبی پاک علیہ السلام دی وعید بھری اے حدیث اپنے ذہن وچ رکھیو او دا انجام کیے اللہ دے پیارے نبی دی حدیث پڑھن لگا صحیح البخاری شریف کتاب الادب باب اثم القاطع یعنی قطع تعلقی قطع رحمی کرن والے بندے دا گناہ جنوں اسی گناہ نہیں سمجھ دے قطع تعلقی نو اسی پتر گناہ اسی اثم نہیں سمجھ دے لیکن اللہ دے حبیب دی حدیث مبارکہ سماعت کریو کتاب الادب بخاری شریف باب اسم القاطع بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر بخاری شریف دی 5984 عن جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم يدخل الجنة قاطع او كما قال عليه السلام کا سماعت کرنا عبرت دا سامان اپنے نال لے کے جان دی کوشش کرنا حضور فرماندے نے لوگو جڑا بندہ اللہ دا بنایا ہویا رشتہ توڑ دے وے بغیر شرعی عذر تو بغیر شرعی سبب تو بغیر شرعی توجیہ و وجہ تو جڑا بندہ اپنے بہناں بھراواں چاچیاں پتراں نال چاچے دیاں پتراں نال ماسیاں دی اولاد نال پھپھیاں دیاں اولاداں نال بغیر کسی وجہ شرعی تو جڑا بندہ رشتہ داری توڑ دیندے حضور فرماندے نے لوگو قطع رحمی کرن والا بندہ جنت وچ جا نہیں سکدا تے جس بندے نے اللہ تے اللہ دے رسول دیاں گلاں منیاں جن نے رشتہ داریاں نبھائیاں قبلہ آخرت وچ وی اونوں انعام ملنے نے دنیا وچ وی اونوں انعام ملنے نے دنیا وچ بھی انہوں انعام و اکرام تو نوازیا جانا ہے اللہ دی طرفوں اللہ دے پیارے رسول دی طرفوں اعلان سماعت کریو گل کولوں نہیں کر کے جاواں گا صحیح البخاری شریف دی بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 5985 پیش خدمت ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من سرہ ان يبسط له في رزقه وأن ينسأ له في أثره فليصل رحمه أو كما قال
ارشاد فرماندے نے لوگو جس بندے دی یہ تمنا ہووے جس بندے دی یہ حسرت خواہش ہووے لوگ ساڑھے کو لوندے نے پیر جی کوئی تعویز دے وہ دکان چلن لگ پوے حضور قبلہ کوئی ایسا تعویز دے وہ میری عمر لمبی ہو جاوے میں آفتہ مصیبتاں حادثیاں تو سانحیاں تو بچیا رہا سنو ظہیر شاہ ہاشمی منبر مصطفیٰ تے بیٹھ کے حدیث مصطفیٰ دا تعویز پہ دیں دے انشاءاللہ فائدہ ہوئے گا عمل کرن دی کوشش کریو کیونکہ دنیا ادھر دی ادھر ہو سکتی ہے زہرہ دے بابا دا فرمان غلط ہو سکتا دی حدیث غلط نہیں ہو سکتی بے جا نہیں ہو سکتی میرے تے تواڈے کریم نبی فرماندے نے جیڑا بندہ اے دو خواہشاں رکھ دے کہ او دے رزق وچ اضافہ کر دیتا جائے جیڑا بندہ اے چاہندا ہے او دی زندگی وچ اضافہ کر کے او دی عمر نو طویل تے لمبی کر دیتا جاوے فرمایا او اکو کم کرے فلیصل رحم ہے اونوں چاہیے رشتے داریاں نبھاوے صلہ رحمی کرے اپنے ماں باپ تو چلے ہوئے رشتے داریاں نو رشتیاں نو نبھان دی کوشش کرے صدقے جاواں آخرت وچ وی تے موجاں لگنیاں نے تے دنیا وچ بھی موجاں لگنیاں نے میں قربان جاواں پترو اے رشتے تسی تے میں آپ نہیں بنائے اے تے اللہ سونے نے بنائے لے جن نے دنیا تخلیق کی تھی یہ رشتے بھی انہیں کریٹ کیتے نے ترتیب دیتے نے پیدا کیتے نے میں گل کولونی کر کے جاواں گا جامع ترمذی شریف بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 1907 یعنی 1907 نمبر حدیث ترمذی پیش خدمت ہے اور اے حدیث قدسی جے یعنی زبان رسول اللہ دی بیان اللہ دا قربان جاواں زبان لال دیئے فرمانے زیشان خدای ذوالجلال دائے سبحان اللہ اونچی آواز سے یار او منیاں ٹھانڈے توندے تے دن نہیں لگا جب مان لیا سردی ہے پر سردی گرمی ہے عشق مصطفیٰ دا مقابلہ تے نہیں نہ کر سکتے چوم کے اونچی آواز نل کہنے سبحان اللہ حضرات گرامی حدیث قدسی سماعت کرنا ترمذی شریف دی حدیث نمبر 1907 پڑھن لگا میں قربان جاواں میں نگار جاواں حدیث قدسی ان عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال اللہ تبارک و تعالی جل جلالہ ان اللہ وانا الرحمن خلقت الرحم وشققت لها من اسمي فمن وصلها وصلته ومن قطعها بتته او كما قال آمینہ دلال نے ارشاد فرمایا لوگوں میرے رب نے میرے دل تے الہام کیتا میرے رب نے جبریل دے ذریعے تو بغیر منو اے دسیا ہے میرا سونا رب ارشاد فرماندہ یا اللہ وہ لوگوں میں اللہ انا اللہ میں اللہ وانا الرحمن میں رحمانا میں اللہ میں رحمانا خلقت الرحم میں رحم نو یعنی رشتے نو پیدا میں کیتا رشتے بنان والا کون ہے اللہ ہے تو کہنے چاچا میرے متھے نہ لگی تو میں نو زہر لگنے تو کہنے پراوا تیری میری پرا بندی ٹوٹ گئی آج تو بعد میرے بوے تے نامی تیریاں میریاں قبراں بھی نکھڑ گئیاں میرے بچیاں دے متھے نہ لگے آج تو بعد میرے بچے تیرے کچھ نہیں لگ دے تو رشتے داریاں تڑک کر کے منٹوں پہلے توڑ دینے اللہ فرماندہ ہے رشتے تو نہیں بنائے او ظالمہ میں بنائے نے اللہ فرماندہ ہے رشتہ داری نو میں بنایا رشتہ داریاں میں بنایا وشققت لہا من اسمی اللہ فرماندہ ہے اپنے اسم وچوں اپنے نام وچوں اپنے صفاتی اسم گرامی رحمان وچوں میں دا اشتقاق کیتا یعنی رحم رشتہ داری صفت خداوندی رحمان وچوں اللہ اللہ تے اللہ ارشاد فرماندہ ہے فمن وصلہا وصلتہ اور جن نے رشتے
داری نو جوڑیا میں بھی انہوں جوڑ دے مانگا نہیں سمجھے ومن قطعہ بتت او جیڑا جان بوجھ کے بغیر عذر شرعی بغیر وجہ شریعت او جیڑا رشتہ داری توڑے گا اللہ فرماندا ہے میں بھی انہوں توڑ دے مانگا رشتے سارے سونے بیٹے مگر ماپیاں دا رشتہ تے بھیڑاں بھراواں دا رشتہ آئے ہائے شعب الایمان وچ لکھیا ہویا ہے ایک صحابی آیا قدمین مصطفیٰ نو چوم کے جھوم کے پوچھ دے آقا جی میں بڑے قبیلے والا بندہ ماں میرے بہت سارے کثیر تعداد وچ رشتہ دار نے آقا میرے تے حق کے دا کے دے زلفاں لہرا کے مصطفیٰ مسکرا کے بولے اماں کا پہلا حق تیرے جمن والے ماں دا ہے اونچی آواز سے یار پہلا حق تیری اماں جی دے جنہیں تینوں 9 مہینے اپنے بدن دا حصہ بنائی رکھیا جنہیں تینوں 9 مہینے اپنے پیٹ وچ چکی رکھیا وہ کوئی مہینہ بھر تینوں اپنی بیٹھک چ نہیں رہن دیندا اس ماں نو سلام جنہیں 9 مہینے تینوں اپنے جسم وچ رکھی رکھیا میں قربان جاواں حضور نے فرمایا وا ابا کا پھر تیرے باپ دا حق ہے وا اختہ کا و اخا کا پھر تیریاں بہناں تے تیرے پراواں دا حق ہے اور نہیں سمجھے آمینہ دے لال حق گنوا رہے نے پہلا ماں دا حق پھر باپے دا حق پھر بہناں تے پراواں دا حق کسے جمعے تے میں کلی بہن دی شان بیان کرانگا کلی بہن دی شان عنوان رکھا گا پھر تو انہوں دسانگا نبیاں دے سردار نے بہناں دیاں شانہ کنج بیان کی دیاں پھر تو انہوں دسانگا عزتاں والے لوگ اپنیاں بہناں نال کتنا پیار کر دینے پر آج میرا عنوان ہے نال دے جمعیاں ویران دی شان میں قربان جانا حضور نے فرمایا تیری ماں دا حق تیرے بابے دا حق تیریاں پہناں دا حق تیرے پراواں دا حق قبلہ رشتہ دار تے سارے ہی سونے ہندے نے حضور نے فرمایا وعدنا کا پھر جس طرح تیرے قریبی رشتہ دار نے اونا دا تیرے تے اسی درجے دے نال حق ہے میں صدقے جاواں سب تو اچھا رشتہ ماں دا سب تو اچھا رشتہ باپ دا تے ماں اور باپ چو جڑے رشتے چل دینے اونا چو سب تو پہلا نمبر نال دے جمعیاں ویران دا اچھی آواز نال یار سبحان اللہ اونا چو پہلا حق نال دے جمعیاں ویران دا قربان جاواں سی ویسے تے سارے مسلمان آپس وچ پرا ہونے پر ایک ماں دے پتران دے کیا بات ہے ایک باپ تو جمع ہوئے وہ اپنے سگے پراواں دی کیا بات ہے تے میں لکھیے جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالے دے جمعیاں ویران دا دسمبر دے مہینے اس تو اچھی تقریر نہیں ہو سکتی پڑھ لو تے تواڈی مرضی نہ پڑھو تے تواڈی اپنی مرضی میں ہن زبردستی تے نہیں نہ تواڈے کولوں پڑھا سکدا ہاں جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالے دے جمعیاں ویران دا کہنا ہے جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالے دے جمعیاں جوڑے بھی نہیں تے جواب بھی نہیں نالے دے جمعیاں ویران دا جوڑے بھی نہیں تے جواب بھی نہیں نالے دے جمعیاں ویران دا نالے دے جمعیاں ویران دا ہلکا احباب بھی نہیں نالے تے جمعیاں ویران دا جنہاں نو نال لے کے رات نو 1500 روپے دا چرگا کھوا دینا ہے نا وہ سارے یاراں دوستاں دی جانج ایک پاسے نال دا جمعیاں کوئی ویرا ایک پاسے
ہلکا احباب بھی نہیں اوے یاراں بیلیاں دی جگری دوستاں دی میں عزت دا انکار نہیں کردا جگری یار مقدراں والیاں نو مل دینے پر جگری یاراں دا بھریا ہویا ٹرک بھی ہووے بھراواں دا مقابلہ نہیں ہوندا اوے نال دے جمے ہوئے ویراں دی ریس بھی نہیں تے جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں ہلکا ہے احباب بھی نہیں نال دے جمعیاں ویراں دا سینے چو آواز آوے جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نال دے جمعیاں جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالد جمعیاں بندے کہندے نے شاہ جی نہیں تسی دے ممبر تے چڑھ کے جیوں سور لاندے ہو آیتاں پڑھی جاندے ہو حدیثاں پڑھی جاندے ہو تسی تے زمین آسمان دے کلابے ملا دیندے ہو تسی کہندے ہو ویراں دے ہاتھ چومیا کرو چھوٹے ویراں دے متھے چومیا کرو پیر جی تانوں نہیں پتا میرا ویر بڑا ظالم جی انہیں میرا حق کھا لیا میرا آ کر دیتا او کر دیتا فلانے سن چ مینوں انہاں نقصان پہنچایا میری جائیداد کھا گیا آ بھی کیتا او بھی کیتا تے پترا مینوں کیڑا نہیں پتا مینوں پتہ ہے ہمیشہ چھوٹیاں دا قصور نہیں ہوندا ہمیشہ بڑیاں دی غلطی نہیں ہوندی کئیاں تھاواں تے بڑے پرا ظلم دے پہاڑ چھوٹیاں تے توڑ دیندے نے تے کئیاں جگہ تے چھوٹے پرا وڈیاں دی بے عزتی کر دینے قبلہ میں قرآن چو پڑھیا ہے اس کائنات انسانی دا پہلا قتل بھی سگے پرا نے سگے پرا دا کیتا سی او اللہ دا قرآن سنیو حقیقت نو من لینا چاہی دے حقیقت دو جڑی اللہ دے قرآن نے بیان کر دیتی اللہ دا قرآن بیان کر دا جائے حضرت جناب آدم علیہ السلام دے بیٹیاں دی توالد و تناسل دا سلسلہ جدو چلیا حضرات گرامی ایک حمل دے اندر جڑا بیٹا بیٹی پیدا ہوندا سی انہاں نو سگے بہن بھرا تصور کیتا جاندا سی انہاں دوواں دا آپس وچ نکاح شادی مناکحت زوجیت حرام ہوندی سی پھر دوسرے حمل وچ جڑے بیٹا بیٹی جمدے سن ادھر دا بیٹا ادھر دی بیٹی نال ادھر دا بیٹا ادھر دی بیٹی نال ویاہ دتا جاندا سی اے ہوئی اللہ دا حکم سی اے ہوئی شریعت آدم دا سنہرا اصول تے قانون سی حضرات گل آ گئی دو پراواں تے حابیل اور قابیل تے قابیل دے نال جڑی بہن جمی او دا نام سی اکلیمہ تفسیر ابن کثیر والیاں نے لکھیا ہے اکلیمہ بلا دی حسین تے بلا دی خوبصورت سی اے دل ہار گیا اپنی بہن نال خود نکاح کرن دا ارادہ ظاہر کرن لگ پیا حابیل نو کہن لگا میں تیرے نال ایدا ویاہ نہیں ہون دینا تیری بہن نالو میری بہن بہت ہی سونی ہے میں اپنی بہن نال آپ ویاہ کرانگا حضرت حابیل تڑپ کے بولے اوہ اللہ دا حکم میں یہ ہوئی ہے ساڑھے بابا آدم دا حکم میں یہ ہوئی ہے کہ اللہ دے پیارے قانون دے مطابق اسی اپنی نال دی جمی سسٹر نال نکاح نہیں کر سکتے ساڑھے واسطے حرام ہے تے جنہ نے اللہ رسول دیاں گلہ نہ منیاں وہ ذلیل تے خار تے رسوا ہو گئے وہ رنگ اونا نو لگے نے جنہ نے اللہ دی بھی منی اللہ دے فرشتہ دا نبیاں دی بھی منی حابیل کہن لگا ویرے کسی صورت کسی طور مناسب نہیں انج نہ کر اکلیمہ میری ووٹی بنے گی میری بہن نال تیرا بیاہ ہوئے گا منو قبول نہیں کسی صورت بھی نہیں میں انج نہیں ہون دینا اگر تو روڑے اٹکائے تے میں تیرنل برا پیش آوانگا دوویں سگے پرا پہاڑ دے دامن وچ کھلو کے ایک فیصلے تے پہنچ گئے دوواں نے فیصلہ کیتا آؤ قربانی کر کے اللہ دی بارگاہ وچ پیش کرنے جدی قربانی اللہ نے قبول کر لئی اکلیمہ او دی دلہن بنے گے صدقے جاواں تے اللہ سچیاں دا ساتھ دیندہ اللہ جھوٹیاں دا ساتھ تے نہیں نہ دیندہ اللہ رشوت کھان والیاں دا اللہ غریباں تے ظلم دے پہاڑ توڑن والیاں دا ساتھ نہیں دیندہ اللہ حدود اللہ نو توڑن والیاں دا ساتھ نہیں دیندہ اللہ کنہ دے نال ہے سچیاں دے نال ہے اور ڈٹ کے بولو اللہ کنہ دے نال ہے سچیاں
دے نالے ہن جدوں قربانی کیتی گئی دوواں نے دمبے ذبح کر کے پہاڑ دے دامن وچ رکھ دتے آسمانی بجلی آئی حضرت جناب حابیل رضی اللہ عنہ حضرت آدم دے سچے کردار اچے کردار والے اچے کردار دے مالک بیٹے حضرت حابیل دی قربانی ساڑ کے خاکستر کر گئی نعرہ مار دیتا حابیل نے میری قربانی قبول ہو گئی قابیل نو غصہ آ گیا کہنے لگا میں تینوں قتل کر دینا کلیمہ تیری ووٹی نہیں بنن دینی اللہ دا قرآن نقشہ کھچ دے چھٹا پارا سورۃ المائدہ دی آیت نمبر 27 28 29 30 31 پانچ آیتاں پیش کرن لگا اللہ دا قرآن اعلان کر دے وَتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ اللہ پیار نل فرما رہے وَتْلُو اے پیارے حبیب حسنین دے نانا جان حکم محبوب محمد اے پیارے اے معبود محمد حکم فرما اے رب رحمان حکم فرما اللہ فرماتا ہے اتلو پیارے حبیب تو تلاوت کر کے سنا علیہم انہ لوکانو انہ تے ای آیتاں پڑھ اے خبر پڑھ جڑی حق دے نال حضرت آدم علیہ السلام دے دو بیٹیاں دی اساں توانو خبر سنائیے اذ قربا قربانن جدوں انہ دوواں نے قربانی کیتی نا تے قربانی رکھی پہاڑ دے دامن وچ تفسیری روایات بھی نال پیش کر رہے ہیں اللہ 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 لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم اللہ فرماتا ہے فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا مجہول دے سیگے استعمالی چلے آندے قرآن شریف فرماتا ہے کہ انہاں دو ماں چو ایک دی قربانی نو قبول کر لیا گیا یعنی اللہ سونے نے ایک دی قربانی نو قبول کر لیا وَلَمْ يُتَقَبَّلْ من الآخر تے دوسرے دی قربانی قبول نہیں کیتی گئی قال لأقتلنک انہیں آکھیا میں تینوں قتل کر دینے جے تو اکلیمہ نو اپنی ووٹی بنایا اودنل صرف میں شادی کرانگا وہ میری ہمشیر ہے حضرات گرامی جدو اتنی گل کیتی نا کہ میں تینوں قتل کر دیاں گا سگا پرا سگے پرا نو کہہ رہی ہے میں تینوں قتل کر دیاں گا ضرور بے ضرور کر دیاں گا تے اگو دوجا پرا پتا کی کہندہ ہے ہاتھ جوڑ کے کہندہ ہے قال انہیں آکھیا انما یتقبل اللہ من المتقین ویرا جی جے تواڈی قربانی قبول نہیں ہوئی تے میرا کی قصور ہے اے کئی بندے کہندے نے میرے بھرا نو اللہ نے گڈی دے دیتی مینوں نہیں دیتی تے اگر بھرا نو اللہ نے دے دیتی تے اودا کی قصور ہے اگر بھرا نو اللہ نے رقبہ دے دیتا تے اودا کی قصور ہے اگر تینوں نہیں ملیا تے اودا کی قصور ہے اے تے اللہ دی وانڈے کسے نو ککھ کر دیندا ہے کسے نو لکھ کر دیندا ہے برداشت کرے اگر تیرے نالوں تے یارو ٹرک والا چنگا رکشے والا چنگا جڑا پیچھے لکھوا دیندا ہے محنت کر حسد نہ کر او چہرے تے مسکراہٹ سجا کے سبحان اللہ کیا کرو یار دسمبر دے مہینے چ بھی تواڈے منہ تے مسکراہٹ نہیں آندی ہے کوئی چنگیاں گلاں نہیں جے حضرات گرامی توجہ تے پیار چاہیے مینوں حضرت حبیل علیہ السلام کہن لگے انما یتقبل اللہ من المتقین اگر تیری قربانی قبول نہیں ہوئی ویرا دے چ میرا تے کوئی قصور نہیں نا اتے اللہ جل شانہ دی رحمت دے فیصلے نے نا اللہ نے میری قربانی قبول فرمائی ہے تے اتے لکھی پڑی گل ہے اللہ کو ڈرن والیاں دیاں قربانیاں قبول کر دے اللہ تقوی گزاراں پرہیزگاراں دیاں قربانیاں قبول کر دے میں صدقے جاواں انہیں جدوں آکھیا نا میں تینوں وڈ دینا ہے تینوں میں ٹوک دینا ہے تینوں میں قتل کر دینا ہے تے اگوں بھرا دا تدبر بھرا تدبیر بھرا جواب سنیو بھرا ہونتے ہو جائے ہاتھ بن کے کہندے لئن بسطت الی یدک لتقتلنی ما انا بباسط یدی الیک لاقتلک انی
اخاف اللہ رب العالمین۔ مسکرا کے کہندے ویرا تو مینوں کیوں قتل کرے گا، لیکن پھر بھی اگر تو فیصلہ کر لویں مینوں قتل کرن دا، اگر تو میرے ول ہاتھ وداویں میرے مرڈر دی نیت لے گئے، میں تیرے مرڈر دی تیرے قتل دی نیت لے کے تیرے ول ہاتھ پھر بھی نہیں ودانا، میں تیرے گریبان نو ہاتھ پھر بھی نہیں پانا۔ آخر تو میرا ویر ہے، آخر تو مائی حوا کولوں جنم لے آئے، آخر تو میرے بابا آدم علیہ السلام دا پتر تے جگر دا ٹکڑا ہے، میں تینوں قتل کرن واسطے تیرے ول ہاتھ نہیں ودانا، میں تیرے ول نہیں ودنا۔ انی اخاف اللہ رب العالمین، اس وجہ تو نہیں کہ میں تیرے کولوں ڈرنا وا، اس وجہ تو کہ میں العالمین دے رب اللہ کولوں ڈرنا وا، اس واسطے میں اللہ کولوں ڈرنا وا۔ اگر تو چھوٹا پرا ہو کے وڈے پرا نال زیادتی کر جائیں، وڈا پرا کو چپ کر جائے تے نہ سمجھیا کر ڈردا ہے، یہ نہ سمجھی میرا پرا میرے تو ڈردا ہے، میں بہت وڈا گھنڈا وا، میں بہت وڈا بدماش ہاں، میرے کو پورا محلہ ڈردا ہے، یہ سوچیا کر اتاں چپ کر گیا ہے کیونکہ جگ ہسائی نہیں جاندا، یہ رسوائی نہیں جاندا، تے اگر تو چھوٹے نو چنڈا مارے تے نہ سمجھی تیرے کو ڈر گیا ہے، وہ اس رتبے تے روب کھا گیا ہے جڑا اللہ نے تینوں او دے تے رتبہ دیتا ہے کہ تو دا وڈا ویر ہونا ہے، تو دی ماں دا جمع ہے، تو دے بابے دے کلیجے دا ٹکڑا ہے۔ حضرت حبیل کہن لگے میں اللہ کو ڈرنا ماں، میں تینوں قتل نہیں کرنا، انی اريد ان تبوء باسمی و اسمک فتکون من اصحاب النار وذلك جزاء الظالمین۔ وقت تھوڑا تے گلاں بہتیاں، حضرت حبیل کہن لگے تو میرا سگا ویر ہے، مینوں قتل کرن دا ارادہ نہ کریں، جے تو کر بھی لیا میں تینوں قتل کرن دا ارادہ بھی نہیں کرنا، تے پھر سوچ لویں میرا گناہ بھی تیرے ذمے، تیرا گناہ بھی تیرے ذمے، پراوانو انج سمجھایا کرو، میرا گناہ بھی تیرے ذمے، ویرا تیرا گناہ بھی تیرے ذمے۔ تے جس بندے نے کسے نو ناحق قتل کیتا او جیڑا ظالم بن گیا، پھر یاد رکھیں جے ظلم کرے گا تے اصحاب دوزخ وچوں ہوویں گا، وذالک جزاء الظالمین، دوزخ وچ سڑن والی سزا ہی ظالماں دی سزا ہے۔ حضرات گرامی ایک لمحے واسطے قابیل سوچن لگ پیا، ہن جدوں قابیل تے حابیل دی کہانی پڑھو، اگر تانوں چیتا بھول جائے کہ کنے قتل کیتا سی تے پھر حابیل اور قابیل وچوں یاد رکھیو قاتل دے سامنے لگدا ہے نا کاف دو نقطیاں والا، تے قابیل نو بھی لگدا ہے کاف دو نقطیاں والا، لہذا قاتل قابیل سی، ہن یاد رہے گا نا قاتل قابیل سی۔ اللہ دا قرآن ارشاد فرماندا ہے فَطَوَّعَتْ لَهُ نَفْسُهُ قَتْلَ أَخِيهِ فَقَتَلَهُ فَأَصْبَحَ مِنَ الْخَاسِرِينَ۔ انہیں اپنے آپ نو بہت آکھیا نہیں میرا نال دا جمعیہ پر آئے میں انہوں قتل نہیں کرنا، لیکن نفس نے شیطان نے سمجھایا نا قتل کر، اکلیمہ تیری ووٹی تائیں بن سکتی ہے، جے رستے دا روڑا جے پیر دا کنڈا نکل جائے۔ اپنے پرا نو زمین تے پٹک دیتا، پرا ہاتھ جوڑ داریا میں تیری ماں دا جمعیہ ہویا ماں، میریاں رگاں وچ بھی اسے باپ دا خون ہے جس باپ دا خون ہے، تیریاں رگاں وچ گردش گناہیں، میں تیرے بابے دی اکھ دا تھارا ماں، میں تیری اماں حوا دا راج دلارا ماں، پر اے دیاں کھاں چو خون اتریا سے انہیں برداشت نہ کیتا، وڈا سارا پہاڑ دی چٹان دا ٹکڑا لے گئے، پتھر لے کے ماریا سر اتے بھیجا بار نکل آیا، پرا جدوں فوت ہو گیا پھر سر پھڑ کے بیٹھ گیا، ہن میں اپنے پرا دی لاش کی میں ٹکانے لاواں، او لوگوں جدوں پرا دنیا تو چلے جان پھر بڑے یاد آؤں دے جے، پھر بڑے یاد آؤں دے جے، پھر جنازہ ڈک کے پرا کہندے نے ایک باری آخری باری جفی پا لین دیو، ایک باری منہ چوم لین دیو، آخری باری ویرے نل ملاقات کر لین دیو، پھر قبر چ اتار کے جفیاں پا کے پرا دی میت نو جفے وچ لے کے رونا پیندا ہے، جے پراس جندے نے تے قدر کر لے۔ اللہ دا قرآن فرماندا ہے ڈسٹربنس دا شکار ہو گیا، میں اپنے پرا دی لاش دا ہن کی کراں، اللہ دا قرآن نقشہ کھچ دے
فبعث اللہ غرابا یبحث فی الارض لیریہ کیف یواری سوءۃ اخیہ۔ اللہ نے ایک کوے نو بھیجیا جن نے آ کے زمین پھٹی، یبحث فی الارض، زمین کورید کے کھود کے انہوں نقشہ دکھایا، منظر اے سامنے رکھیا تاکہ اپنے پرا نو دفنا سکے۔ اور شارحین و مفسرین قرآن لکھ دینے اے دے وچ کویاں تو مراد فرشتے سن، دو فرشتے کویاں دی شکل وچ آئے، ایک نے مرن دی اداکاری کیتی تے اکھاں بند کر کے لیٹ گیا، دوسرے کوے نے انہیں پنجیاں نال زمین کورے دی، اللہ دا قرآن نقشہ کھچ رہا ہے تے اپنے پرا کوے نو وچ رکھیا تے مٹی پائی۔ جدوں انہیں کوے نو دفنا دیاں ہویاں ویکھیا، چیخاں مار کے رو پیا، لیکن تب پچھتائے کیا ہووت جب چڑیاں چک گئیں کھیت۔ اور جدوں ویرے مر جان پھر مرلیاں دے رولے نہیں ہو رہندے، پھر گڈیاں تے بنگلیاں دے رولے نہیں ہو رہندے، سارا کچھ تینوں لب جانا ہے پر نال دے جمے پرا نہیں ہو لبنے۔ اللہ دا قرآن نقشہ کھچ دے پھر رون لگ پیا، قال یا ویلتا اعجزت ان اکون مثل هذا الغراب فاواری سوءۃ اخی فاصبح من النادمین۔ خود کلامی کر دے، پہاڑ دے دامن چ بیٹھ گئے، نالے اتھروان دیا تسبیحاں کر دے، نالے روندا ہے، نالے چیخاں مار مار کے کہندا ہے ہائے ہائے میں تے اس کوے تو نہیں گیا گزریا میں تے اس کوے جیسا بھی نہ ہو سکیا۔ انہیں اپنے پرا مرے پرا نو زمین دے حوالے کیتا، تدفین کیتی، میں تے اپنے پرا دی لاش نو دفن بھی نہ کر سکیا۔ اللہ دا قرآن فرماندا ہے رویا فاصبح من النادمین، پھر ندامت اٹھان والیاں وچوں ہو گیا۔ او پترو زمین دے ٹکڑیاں دی وجہ تو پراواں نال قبراں نہ نکھیڑیا کرو، گڈیاں دے حصیاں دی وجہ تو پراواں دے او اپنے ماپیاں دے جگر دے ٹکڑیاں تو وکھ نہ ہویا کرو۔ او پترو کسے نے ٹریکٹر تے ٹیوب ویل نہ نال کھڑے نے تے نہ کھڑنے نے، اے سارا کچھ ایتھے ہی رہ جانا ہی، پرا نہیں لبنے۔ اپنے پراواں نال پیار کریا کر، اپنے پراواں تو جان وار دے، اللہ تینوں ہور دے دے گا، مکان وار دے، جائیداداں وار دے۔ او جن نے رشتے بنائے نے او دی چشمے ربوبیت سارے منظر ویکھ رہی ہے، او جانے پر آزیاتی کرے تے سارا کچھ دے حوالے کر دے، او کیونکہ دنیا ایک پاسے اور نال دے جمے ہوئے پرا ایک پاسے۔ تے میں لکھیا جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں، نال دے جمعہ ویران دا حلقہ احباب بھی نہیں، نال دے جمعہ حق کھانا نہ گوارا کر دے رحمت عالم پیارے نبی۔ میرے پتروں میں کی لکھ کے لے کے آیا، میرے نبی نو گوارا ہی نہیں کہ کوئی پرا کسے پرا دا حق کھاوے۔ پڑھو کتاباں، میلاد منان والے سنی بیٹھے ہو نا، میرے آقا دے جشن میلاد تے حلیم تے دلیم تے حلوے تے کھیرہ بنڈن والے بیٹھے ہو نا، او میرے نبی دا میلاد کدی غور نل سنیا بھی تے ہے جے کہ نہیں۔ او میرے نبی نو جدوں دائی حلیمہ سعدیہ لے کے چلیاں نا، حضرت آمنہ تے حضرت عبدالمطلب کولوں پرمیشن لے کے جدوں خیمے چ پہنچیاں، اللہ دا نام لے کے میرے نبی پاک علیہ السلام عبداللہ دے چند نو سینے دے نال لایا، اپنی چھاتی دی ایک سائیڈ تو دودھ پلانا شروع کیتا، میرے نبی نے پیتا، پھر حضرت حلیمہ سعدیہ نے چھاتی دی دوسری جانب میرے نبی دا رخ کیتا، میرے نبی نے منہ پھیر لیا تے دودھ
نہ پیتا. اہل علم لکھتے نے پتہ حضور نے دودھ کیوں نہ پیتا؟ کیونکہ میرے نبی جان دے سن حلیمہ سعدیہ دے وجود وچوں بہن والے چشمہ شیر اتے صرف میں محمد دا حق نہیں، حلیمہ دے سگے بیٹے عبداللہ ابن حارث دا بھی حق ہے. او پراواں دے حق تے ڈاکے مارن والے ہو، جس نبی دا میلاد منان دے ہو اس نبی نے دودھ پین دی عمر وچ اپنے پرا دا حصہ نہیں کھادا. میرے دوستو کیڑے منہ نال کہندے ہو؟ چھوٹے نو کہندے ہو تینوں میں پچھلی دکان دیواں گا، فرنٹ والی روڈ والی دکان میری، جہاز والے چوک وچ جڑی دکان ہے میری. کیوں چھوٹے نو چنگی نہیں لگدی؟ چھوٹے نو مہنگی چیز چنگی نہیں لگدی؟ کہنا پترا ویرا او 10 لاکھ والی گڈی تو لے لے، او جڑی 30 لاکھ والی گڈی ہے اودے وچ تے ابو مینوں ہی ڈرائیونگ کردیاں ویکھدے سن، ابو نو بھا کے میں کھڑدا سا، او مینوں دے دے. کیوں بھائی او تو کوئی اتوں ڈگا ہے، تم ہی اسے باپ دی اولاد ہے. جے تینوں 30 لاکھ والی دی ڈرائیو وچ مزہ آوندا ہے، تیرے چھوٹے بھرا نو چنگی نہیں لگدی. او بہناں دی تے میں گل ہی نہیں کر رہا، بہناں نو تے اسی دیندے ہی کچھ نہیں، بہناں نو تے اسی رکھدے ہی اسی ڈگیاں ٹٹھیاں وچ. او میں تے ویراں دی گل پیا کرنا، ویراں دا حق کھا جاندے نے. او سامنے والا او جناب بائی پاس والا رقبہ او مربع میرا، او پچھلا جتھے نہ موٹر سائیکل جا سکے نہ سائیکل جا سکے ویرا او تیرا. اوتھے ابو گوڈیاں کردے سن تے تو چھوٹا ہے، ابو تیرے کول رہنے او تیرا. او ظالما ایتھے ٹھڈ بھر لے گا، حق کھا لے گا اپنے پراواں دا، قبر چ جا کے کی حساب دیویں گا. سن میرے آقا دی حدیث صحیح البخاری شریف کتاب الایمان حدیث نمبر 13 عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ او کما قال. آقا فرماندے نے لوگو تھوڑے وچوں کوئی بندہ اس ویلے تک ایمان والا ہو ہی نہیں سکدا او جدوں تک اپنے پرا واسطے اپنے بھائی واسطے وہی جی چیز پسند نہ کرے جیڑی چیز اپنے نفس اپنی ذات واسطے پسند کر دے. جے تینوں شہر دی کوٹھی چنگی لگ دی ہے تیرے ویر نو بھی تے چنگی لگ دی ہے. پراواں دا حق کھان والے سن لے کن کھول کے کہ حق کھانا نہ گوارا کر دے رحمت عالم پیارے نبی. حق کھانا نہ گوارا کر دے رحمت عالم پیارے نبی، رحمت عالم پیارے نبی. رب سونے دے کتاب بھی نہیں. میں گل کولو نہیں کر کے جاواں گا، اللہ دا قرآن اٹھا وآتی ذل قربا حقہ. اللہ فرماندا ہے اپنے قریبیاں نو پورا پورا حق دے. تے قریبیاں وچوں نال دے جمعیاں بھراواں نالوں بھی کوئی قریبی ہو سکدا ہے؟ ہاں رب سونے دے کتاب بھی نہیں، نال دے جمعیاں ویراں دا جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں، نال دے جمعیاں. اپنے ویرانو یاد کر کے میں بچے ویکھ رہے ہیں باہر بیٹھے بچے رو رہے ہیں، بھرا کنوں نہیں چنگے لگدے. کوئی پتھر دل ظالم انسان ہوئے گا جنوں اپنے نال دے جمے ویر نال ویر ہوئے. کہو نا یار جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں، نال دے جمعیاں حلقہ احباب بھی نہیں. نعرہ مار کے گئے نال دے جمعیاں
جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نال دے جمعہ راشد منظور صاحب اکھاں کھولے ہو جے تے تانوں کو ٹکریا ہے بندہ جڑا نال دے جمے بھراواں نالوں ود کے وفا کر سکے پھر چپ رہے ہو تانوں قسم لگے اللہ دی عزت دی تے جو نال دے بھراواں تو ود کے اج تک کوئی ساڈے نال وفا کرن والا نہیں لبا تے پھر نعرہ مار کے سینے دی صدا ہونٹاں تے لے آ کے کہے نال دے جمعاں ویراں دا نال دے جمعاں جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں بابا جی حیاتی ہوئے ادھر آ جاؤ فوٹو بخا دیو اپنی اللہ تانوں سلامت رکھے آباد رہو تسی کوٹ اج تسی بھی پایا ہے تے میں بھی پایا کیونکہ سردی بڑی ہے اج اللہ پاک سانوں اس سردی وچ جمعہ شریف پڑھن واسطے آن دے صدقے محشر دی گرمی تو بچا لوے اونچی آواز نال آمین کہہ دیو یار نال دے جمعاں ویراں دا نال دے جمعاں اپنے ویرانو یاد کر کے کہنے نال دے جمعاں وی نال دے جمعاں قبلہ توجہ کرنا میں اللہ دے قرآن وچوں دو پراواں دی جوڑی دی گل سنان لگا اور باہر دے بندے جڑے دھوپ سیک رہے نے 2 in 1 مزے لے رہے نے دو ایک جمعے دا دو جگہ تے مزہ نالے تقریر سنی جا رہے نے تے نالے باہر بیٹھے دھوپ دا مزہ لے رہے نے اج تے دھوپ مقدراں والیاں نوں نصیب ہوئی جے کہہ دیو سبحان اللہ تسی بھی میرے پترو میرے مترو توجہ کرنا میں قرآن پاک وچوں دسن لگا پراواں دا پراواں نال سلوک کی ہونا چاہیے بندے مثال دیندے نے او فلانے بھرا نے انج کر دتا فلانے بھرا نے انج او تو دور کیوں جانا قرآن نہیں پڑھدا یار بھرا نے بھرا نال کی کیتا ہے ہاں تینوں اللہ دا قرآن سناواں بھرا بھراواں نال کنج پیار کردے نے اج دا خطاب انشاءاللہ یادگار خطاب بنے گا اس گل دے نال میں 5 جگہ تو قرآن پاک دے کچھ حصے تلاوت کرنے نے اللہ دے دو نبی دو بھرا نالے نبی بھی نے نالے ویرے بھی نے او دوویں بھرا بھی نے دوواں دے سراں تے نبوت والے تاج بھی نے پیغمبری والیاں پگڑیاں بھی نے رسالتاں والے متھے تے سہرے بھی نے ایک دا نام موسیٰ ہے ایک دا نام ہارون ہے نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے ایک دا نام موسیٰ ہے ایک دا نام ہارون ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ چ چولی اڈ کے ایک دہاڑے دعا کرن لگ پئے تے کی کہندے نے وجعل لی وزیرا من اہلی ہارون اخشدد بہ ازری اے میرے پالن والیا مینوں ایک وزیر دے دے جڑا میرے گھر والیاں وچوں ہوے وزیر کنوں کہندے نے بوجھ ونڈان والا او بوجھ ونڈان والا پار ونڈان والا وزیر ہوندا جے اے ساڈے وزیر تے غریب عوام اتے بوجھ نے انہاں نے کی پار ونڈانے نے لیکن وزیر دا لغوی معنی پار ونڈان والا ہوندا جے او صدقے جاواں اللہ دی رحمت نو پکار کے ہارون علیہ السلام دا نام لے کے ویر ویر دی شان بیان پیا کر دے اللہ دا کلیم صاحب طور نبی کہندے مولا میرے گھر والیاں وچوں مینوں ایک وزیر دے دے جے تو چاہویں تے او وزیر میرا ویر ہارون ہوے نہیں سمجھے اور نہیں سمجھے یا تسی سمجھنا نہیں چاہندے پتہ چلیا قرآن دسدا ہے پرا پراواں دے پار ونڈاندے نے اور پتہ چلیا قرآن دی تبلیغ دا حصہ جے پرا پراواں دیاں مشکلاں وداندے نے پرا پراواں دیاں ذمہ داریاں ونڈاندے نے پرا پراواں دے وزن چکاندے نے پرا پراواں دیاں ذمہ داریاں وچ ہاتھ بٹاندے نے پرا پراواں دے نال رل کے مشکلات دا مقابلہ کردے نے میں صدقے جاواں اگوں اللہ نے کی فرمایا قال سنشد عضدک باخیک فرمایا اے پیارے کلیم ہن پھر سن ساڈی رحمت دا جواب پیارے حبیب پیارے کلیم اسی تانوں تواڈے بھرا نوں وزیر بنا کے عطا کران گے تے بی اخیکا تواڈے ویرے دے نال ویرے دے ذریعے نال تواڈے بازو نوں مضبوط کران گے او پتہ چلیا اللہ دا قرآن دسدا ہے پرا پراواں دیاں باواں ہوندیاں نے
پائی پائیاں دے درد ونڈاؤں دے تے پائی پائیاں دیاں اے باواں باپ سراں دے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں میرے پترو آباد رہو شاد رہو توانو کدی تتی ہوا دا جھونکا بھی نہ چھو کے گزرے اللہ توڑے ماپیاں دی بخشش فرمائے جنہ دے زندہ نہیں اللہ خدمت کرن دی توفیق عطا فرمائے ماپیاں دیاں نشانیاں پہنا پراواں دے حقوں نہ تک پہنچان دی توفیق عطا فرمائے پراواں دے بازو ہندے نہیں اللہ دے قرآن دی تعلیم تبلیغ دا حصہ جے میں صدقے جاواں پھر حضرت ہارون علیہ السلام جدوں اللہ پاک جل شانہ نے حکم دیتا فرعون دے دربار وال جاؤ میرے وال ویکھیو اللہ دا پیارا کلیم اج دا کوئی بندہ کہندا ہے جی شاہ جی میری تعریف نہ کریا کرو میرے بھرا دے سامنے میرا بھرا سڑ جاندا ہے میرا بھرا حسد کردا ہے میرے تو اوے اللہ دی قسم جدوں اے جوائی آ جاندے نا پہنوئی وچ وڑ جاندے نے خاندان دے تے جدوں نوواں وچ وڑ جاندیاں نے او پھر اے تیری میری شروع ہو جاندی ہے جدوں تک نوواں نہیں آندیاں تے جدوں تک پہنوئی نہیں خاندان دا حصہ بن دے اللہ دی قسمیں اوہی پہنا پرا ہوندے نے ایک دوجے دے منہ چ برکیاں بھی پاندے نے ایک دوجے دے کپڑے بھی استری کر کے دے دے ایک دوجے دا پار بھی بناندے نے او تو کہنے میری تعریف سن کے میرا پرا حسد دا شکار ہو جاندا ہے نا نا اوے اللہ دا قرآن دسدا ہے ویر ویراں دیاں تعریفاں سن کے اللہ دی قسمیں حسد دا شکار نہیں ہوندے سینہ چوڑا کر کے مان بھی کردے نے فخر بھی کردے نے میرے دوستو توجہ کرنا ذرا ایویں اچانک میرے دل وچ گل آ گئی دیکھ لو کتنا مان ہوندا ہے ویرانو ویراں دا ایک بھرا دبئی گیا ہوے اوتھوں مال کما کما کے بھیجدا ہے او کینج بھیجدا ہے او میں اکرام دسن لگا کینج بھیجدا ہے ایتھے والے چھوٹے چاراں پنجاں بھراواں دیاں موجاں لگیاں ہوندیاں نے منہ چ پان پائے ہوندے نے سگریٹ لائے ہوندے نے گلے چ چیناں پائیاں ہوندیاں نے گڈیاں تے موٹر سائیکلاں تھلے اوتھے بھی پرچ ایتھے بھی پرچ اوتھے بھی پرچ تے لوکاں نوں دسدے نے جی ساڈا بڑا بھرا دبئی گیا ہے او پراواں تے مان کردے نے اے میں دس رہا سا لیکن مینوں معاف کر دیو جے میں غلط کواں تے پر میرے منہ اگے آئی پھر ہن ڈکی نہیں جانی اوہی پرا جڑا زندگی دے 25 بہترین سال دبئی چ جا کے غرق کر آندا ہے جڑا اپنے کپڑے دھوبی کولوں نہیں دھواندا کہ 4 درہم بچ جان 4 دینار بچ جان 4 ریال بچ جان میری بہن دی شادی سونی ہو جائے میری نکی ہمشیرہ دا جہیز چنگا بن جائے میرے نکے پرانو یونیورسٹی دی اعلیٰ تعلیم مل جائے میرے چھوٹے پرا دی گڈی آ جائے میرے چھوٹے پرا دا بینک بیلنس ہو جائے میرے چھوٹے پرا دا بنگلہ بن جائے اوہی پرا جڑا 25 سال اوتھے گال کے آوندا ہے ساریاں نوں ادھروں بوریاں پر پر کے بھیج دے ساریاں نوں ویاہ دیندا ہے جدوں اودی واری آوندی ہے پھر چھوٹے اکھاں وکھا کے کہندے نے بھائیا ساڈے واسطے کیتا ہی کی دبئی گیا تے اپنیاں یاشیاں واسطے گیا سے اور چٹنیاں نال روٹیاں کھا کے جن نے پیسے جوڑے جن نے شیو نائی کولونی کرائی جن نے حجامت نائی کولونی کرائی کر لیا کہ سیفٹی اپنے خط آپ کر لے کہ 4 دینار بچ جان میرے ویراں دی پڑھائی دیا فیسا پوریاں ہو جان پھر انہوں کہندے نے تو کون تے میں کون اور میرے پترو کدوں سمجھو گے اور دنیا ادھر دی ادھر ہو جائے اپنے ویراں دی مثال تے جواب نہیں جے ہوندا حضرت جناب موسیٰ علیہ السلام کہن لگے مولا میرا پرائے نا ہارون انہوں میرے نال بھیج دے تے دلیل ویکھو دیں دے کہندے نے ہوا افصح منی لسانا میرا پرا ہارون نہ جڑا وہ میرے نالوں ود کے فصیح ہے گل سمجھ آئی ہے میں نہیں من سکدا کہ میرا پرا میرے تو بڑا عالم ہے تسی نہیں من دے کہ تہاڈا بھرا تہاڈے تو اچھا انسان ہے موسیٰ علیہ اللہ دا نبی منی کھلوتا ہے کہندے مولا میرا بھرا میرے تو بڑا فصیح ہے افصح مولا انہوں میرے نال بھیج فارسلہ معی رد ان یصدقنی انی اخاف ان یکذبون یا اللہ فرعون دے دربار وچ میرے نال میرے بھرا ہارون نو بھیج دے کیونکہ میرے نالوں بہتر فصیح زبان چ گل کر سکدے بہتر گل بات کر سکے گا
اگلی گل سنیو کہندے نے یا اللہ میرے نال میرے بھرا ہارون نو بھیج دے کیونکہ مینوں ڈر ہے او بندے میری تکذیب کرن گے جدوں دربار فرعونی وچ ہر بندہ کہے موسیٰ جھوٹا ہے مولا مینوں پتہ ہے میرا بھرا ہارون سینہ چوڑا کر کے کہے گا بدبختو میں نال دا جمع ویر ہارون شہادت دینا اور میرا ویر موسیٰ ابن عمران کل بھی سچا سی میرا ویر آج بھی سچا ہے قبلہ توجہ کرنا میں چوتھے مقام تو حکایت پڑھن لگا حضرت جناب موسیٰ نے دعا کی تھی اپنے بھرا واسطے تے اپنے واسطے اج دا بھرا تے بھرا نو بددعاواں دیندا ہے کہندا ہے شاہ جی ہے تے میرا بھرا پر میں بددعا کرنا اے دا بیڑا غرق ہو جائے دی گڈی وج جائے اے دا موٹر سائیکل وک جائے اے دے حالات خراب ہو جانے مینوں کچھ نہیں سمجھدا لیکن اللہ دے پیارے کلیم نے تے اپنے ویرے واسطے دعاواں کیتیاں رب نو دعا ایڈی چنگی لگی رب نے اپنے حبیب دے قرآن دا حصہ جز بنا دیتی اللہ دا قرآن دستے قال رب اغفر لی ولی اخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین میرے رب میری بھی بخشش فرما میرے ویر ہارون دی بھی بخشش فرما وادخلنا فی رحمتک سانو ساریاں لو اپنی رحمت وچ داخل فرما تے تو سب تو بڑا رحم فرمان والا ہے پراواں واسطے دعاواں کری دیاں نے اللہ دا قرآن دسدا ہے میں صدقے جاواں ہن اگلی آیت سن کے ایک باری مینوں نعرہ بھی سنانا جے تے ایک باری میں تہاڈا پیار ویکھنا چاہنا تسی میرے نال نہیں اپنے بھراواں نال کتنا پیار کردے ہو میں یہ ویکھنا چاہنا پرا کی ہوندے نے اللہ دے قرآن وچوں دساں اللہ نے مختلف نبیاں دے سلاماں دا ذکر کیتا 23ویں پارے دی سورہ صافات دے اندر کدرے فرمایا سلام علی ابراہیم نبی تے سلام ہوئے کدرے فرمایا سلام علی نوح فی العالمین العالمین وچوں حضرت نوح پیغمبر تے سلام ہوئے کدرے فرمایا سلام علی الیاس یا الیاسین نبی یا حضرت الیاس اور انہوں نے تابعدار امتیاں تے سلام ہوئے لیکن جدوں پراواں دی واری آئی اللہ فرماندا سلام علی موسیٰ وہارون موسیٰ اور ہارون پراواں دے جوڑے تے کپل تے سلام ہوئے پتر مل پایو اپنے ویراں نال پیار کنج کر دیو مینوں سنا کے جائیو مینوں بھی تے یقین دواؤ نا تسی اپنے پراواں نال پیار دا اظہار کر دیو صدقے جاواں اللہ فرماندا ہے موسیٰ اور ہارون دوواں تے سلام ہوئے میں عالم خلوت وچ عالم تصور وچ عالم تنہائی وچ میں اللہ دی بارگاہ وچ سر سجدے وچ رکھ کے نک رگڑ کے پوچھیا مولا اے تیرا قرآن اتنا بڑا اتنی زخیم کتاب اتنی مفصل کتاب لا ریب کتاب مولا ساری کائنات واسطے تنبیہ انتباہ ساری کائنات واسطے اصلاح بن کے آن والی کتاب دے اندر مولا نبیان دا ذکر کیتا ہے انہوں نے سلامیاں دا ذکر کیتا ہے ابراہیم نو وکھری آیت وچ سلام آکھی ہے حضرت الیاسین نو وکھری آیت وچ سلام آکھی ہے یا حضرت الیاس نو وکھری آیت وچ سلام آکھی ہے حضرت جناب نوح نو وکھری آیت وچ سلام آکھی ہے مولا اتنی وڈی کتاب ہے کی ہو جاندہ ایک آیت ود جاندی قرآن دی موسیٰ نو وکھری آیت سلام کہہ دیندہ سلام علی ہارون کہہ کے وکھری آیت ہارون نبی نو سلام کہہ دیندہ تو وہاں پر آمانو اکو آیت سلام کیوں بھیجی آئی ادھروں آواز آئی وادی تصور وچ باز گشت رحمت خدا آئی ظہیر چپ کر جا اسی دنیا والیاں نو اے ہوئی تے سمجھانا چاہنے ہیں او پر آمان دے نال ہی پھب دے نے آباد اچھا میں پڑھ وابا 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 وابا
اور بابا جی دی فرمائش پوری کر لیے تو پھر اگلی گل کریے میرے نبی کی ذات پر درود ہو صلی علی نبینا صلی علی محمد درود ہو سلام ہو مرد بن کے یار صلی علی محمد درود ہو میرے دوستو قرآن دستہ پراواں دے نال پھبدے نے میں قرآن تو بعد تانوں نبیاں دے سلطان دے دربار وچ کھڑنا جانا پچھو اس بچے نو جنوں اللہ نے 7 بہناں دتیاں پرا ایک بھی نہیں دتا اے میرا بچہ مرید بیٹھے پتر میں تیری ٹینشن تیری مصیبت نو سمجھ سکنا پر اللہ دے رنگ نہیں نا میرے نبی دا بھی سگا پرا کوئی نہیں جی 7 بہناں دا پرا جدوں کدرے باروں کوئی یار دوست لڑ پیندے نے کارا کے ماں دے گوڈے نہ لگ کے چھم چھم اتھرو بہاندا ہے کہندا ہے اماں فلانے ساڈے گوانڈیاں دے 4 بیٹے فلانیاں دے 2 بھرا فلانیاں دے 5 بھرا اماں میں اکو ہی بھرا وا مینوں اللہ نے کلا ہی کیوں رکھیا میرا بھی ایک بھرا ہوندا جڑا میرا سہارا بن کے گلی دے گھنڈیاں نال میری وجہ تو مقابلہ کردا اور میرا مان سر میرا فخر نال بلند کردا او پراواں دی قدر کریا کرو پراواں دے نال سجدے نے حدیث پڑھ کے نہ دساں سنن ابی داؤد شریف وچ موجود میرے نبی پاک دی سگی بہن بھی کوئی نہیں میرے آقا دا سگا ویر بھی کوئی نہیں پر میرے نبی دا رضائی ویرا عبداللہ بن حارث وہی ہے جدے واسطے حضور نے دودھ پینا چھوڑیا حضرت حلیمہ دے وجود دے ایک پاسوں میرے نبی پاک علیہ السلام دے نال جاندہ ہندہ سی میں قربان جاما حضرت عبداللہ ابن حارث صحابی رسول کہندے نے ایک باری آئے حضور نو ملن واسطے میرے بل ویکھیو میں حدیث پڑھن لگا تے نبی پاک نے جدوں ویکھیا میرا ویرا آ گیا فقام لہو رسول اللہ دے پیارے حبیب اپنے ویرے واسطے اٹھ کے کھلو گئے میں کی کہی جانا میں پھر کہنا جانا میں کی کہی جانا اپنے ویرے واسطے اٹھ کے کھلو گئے میں اللہ دی قسم آج دے پرا ویکھے نے 10 بندے بیٹھے ہونگے آکے جفیاں پاپا کے ملنگے اور چوری صاحب عید مبارک جی شب برات مبارک میاں صاحب سناؤ تسی کیسے ہو جی جناب خان صاحب تسی سناؤ کیسے ہو شاہ صاحب تسی سناؤ کیسے ہو وچ ایک مار کا سگا پرا بھی بیٹھا ہوندا ہے او دے ول ویکھ دے بھی نہیں انہوں نظر انداز کر دے نے اور میرے نبی کو لو سکھ آقا کریم اپنے رضائی ویرے نو ویکھ کے اٹھ کے کھلو گئے اور پراواں نو ویکھ کے اٹھ کے کھلو جانا سنت مصطفی میرے نبی نے اٹھ کے کی کیتا فاجلسہ بین یدیہ اپنے ویر نو اپنے کول بٹھایا پتہ چلیا حدیث اور سنت دس دیئے پرا کٹھے پھب دینے پرا کٹھے پھب دینے اسی واسطے تے پھر میں لکھی ہے نہ جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں ڈال تے جمعہ ویران دا حلقائے احباب بھی نہیں نال دے جمعہ میری ماں دے ٹکڑے میرے بابے ورگے مکھڑے پراوانو ویکھ کے ابا جی یاد آؤندے نے کہ نہیں مشابہت ہوندی ہے نا ویراں دی مشابہت ہوندی ہے ماپیاں نال تے کئی بندے کہندے نے او پیر جی بہنا پرا ہوندے نے پر ادوں تک جدوں تک اپنی اولاد نہیں ہوندی اولاد جم پوے جگر دے ٹکڑیاں تو پھر بہنا پرا پیچھے ہو جاندے نے میں کہنا تیرا کلیہ میں رد کرنا کیوں اس واسطے کہ تیاں پتر ساڈے جگر دے ٹکڑے ہوندے نے بہنا پرا ساڈے ماپیاں دے جگر دے ٹکڑے ہوندے نے میری ماں دے دل دے ٹکڑے میرے باپے
ورگے مکھڑے میرا دل کرتا ہے میں 3-4 مرتبہ پڑھا میری ماں دے دل دے ٹکڑے میرے باپے ورگے مکھڑے میری ماں دے دل دے ٹکڑے میرے باپے ورگے مکھڑے میرے بابے ورگے مکھڑے سانی تے مہتاب بھی نہیں او بہناں کہندیاں نے نا چن بڑا سونا ہوئے گا پر میرے ویرے ورگا سونا تے نہیں نا سانی تے مہتاب بھی نہیں نالے دے جمعہ ویران دا جڑا کہہ سکتا ہے کہہ لوے شانی تے مہتاب بھی نہیں نالے دے جمعہ زانی تے مہتاب بھی نہیں نالے دے جمعہ ویران دا جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالے دے جمعہ قربان جاواں میرے نبی پاک علیہ السلام نے انہی 2 نبیاں دی گل کر کے حضرت مولا علی شیر خدا دی شان بیان کی تھی کیونکہ مولا علی میرے نبی دے چچا دا پتر تے چاچے دے پتر بھی پرا ہوندے نے تھوڑی دیر سٹاپ کریو ذرا میں دساں گا میں ہنے دساں گا کیویں پرا ہوندے نے میں ہنے دساں گا پہلے سنیو حدیث مصطفیٰ صحیح مسلم شریف وچوں ان سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ قال خلف رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم علی بن ابی طالب کرم اللہ وجہہ فی غزوۃ تبوک قال یا رسول اللہ علیک الصلاة والسلام اتخلفنی فی النساء والصبیان فقال اما ترضى ان تكون منی بمنزلۃ ہارون من موسیٰ علیہ السلام الا انہ لا نبی بعدی او کما قال توجہ نل سنیو غزوہ تبوک واسطے سرکار کائنات جدوں مدینہ شریف وچوں نکلے جنگی لشکر نال لے کے جہادی جماعت نال لے کے میرے نبی نے فرمایا علی آقا حکم ہوئے فرمایا مدینہ شریف وچ میرا خلیفہ بن کے تو رہنے قدم نے مصطفیٰ نو چوم کے میرے دادا ابا حضرت علی شیر خدا نے عرض کیتا آپ نے عرض کیتا سونیا منو اتخلفنی فی النساء والصبیان سارے صحابہ نو نال لے چلے منو بچیاں وچ تے عورتاں وچ مدینہ شریف دی دھرتی تے خلیفہ بنا کے چھڑ چلے ہو میرا بھی دل کر دے مینوں نال لے کے جاؤ میری تلوار بھی چاندی ہے تواڈے گستاخاں دا لہو پیوے آقا ذوالفقار چاندی ہے تواڈے بے ادباں دا لہو پیوے مینوں بھی نال کھڑا آمینہ دے لال نے گلے وچ پاواں پائیاں فرمایا اما ترضى ان تكون منی بمنزلۃ ہارون من موسیٰ اے پیارے علی کیا تو اس گل تے راضی نہ ہوویں گا کہ تیرا اوہی میرے نال نسبت تے اوہی رشتہ ہوئے جڑا حضرت ہارون دا حضرت موسیٰ نال سی الا انہو لا نبی بعدی لیکن ایک ڈیفرنس ایک تفریق ایک فرق ہے کہ میرے تو بعد کوئی دوجا نبی نہیں آنا یعنی او پراواں دی جوڑی او بھی پرا سن آپاں بھی پراواں او دوویں نبی سن تے میرے تو بعد کوئی نبی نہیں آپاں دوویں نبی نہیں میں نبیاں دا سردار ہاں تو ولیاں دا سردار ہے گرامی ویسے تے میرے نبی نے حضرت ابو بکر صدیق نو بھی پرا آکھیا گل کولونی کر کے جاواں گا دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی امام ابو شجاع الدلمی علیہ الرحمہ دی المسند الفردوس جلد نمبر 1 صفحہ نمبر 437 ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہ قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ابو بکر منی وانا منہ وابو بکر اخی فی الدنیا والآخرہ او کما قال حضور نے ارشاد فرمایا ابو بکر میرے وچوں میں ابو بکر صدیق وچوں پتہ ایدہ مطلب کی یہ ابو بکر دی ناراضگی میری ناراضگی اے دی رضا میری رضا حضور فرماندے نے ابو بکر میرا ایتھے بھی پرا ہے اوتھے بھی پرا ہوئے گا لیکن مولا علی شیر خدا دا اعزاز مشہور ترمذی دے اندر میرے نبی نے عقد مواخات تو بعد مدینہ شریف وچ جدوں حضرت علی شیر خدا امانتاں واپس کر کے مکے تو آئے نا آ کے روح کے عرض کیتا آقا ساریاں نو پرا پرا صحابہ نو بنا دیتا جے میں رہ گیا فرمایا علی تو رہا نہیں تو
تو رہا نہیں میں انہاں ساریاں نو آپس وچ پرا بنایا ہے تینوں میں اپنے واسطے چھڈیا سی کیونکہ انت اخی فی الدنیا والآخرہ تو میرا دنیا وچ بھی ویر ہے آخرت وچ بھی ویر ہوے گا اے میرے نبی دا پیاری چاچے دے پتر علی دے نال بلکہ میں نقاب کشائی کرن لگا حقیقت دی اج دے بندے تے چاچیاں دے پتراں نو ویکھ نہیں سکاندے اے جنگ وچ مار نہیں دیتا یار قتل نہیں کر دیتا اے سی نو اسسٹنٹ کمشنر نو اللہ انہاں دی بخشش و مغفرت فرمائے او لوگو چاچیاں دے پتر چاچیاں دے پتراں نو قتل نہیں کر دیندے ایک پاسے انہاں دا عمل رکھو ایک پاسے میں جدا کلمہ پڑھ دیو آقا کریم دی حدیث رکھن لگا میں قربان تے نثار جاواں امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الاوسط دار الحرمین سوڈان دا چھاپا کل جلداں 10 جلد نمبر 2 پیج نمبر 45 حدیث نمبر 1195 قربان جاواں ان عمرو بن شعیب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ایما رجل اتا ابن عمه فسأله من فضله فمنعه اللہ فضله یوم القیامہ او کما قال چاچے دے پتر پرا ہوندے نے اے جڑی میں انہاں حدیث پڑھی ہے میں حوالہ بھی دیتا ہے کہ کوئی یہ نہ سمجھے گل کولوں کر کے چلے گئے نہیں توجہ ہے ساریاں دی حضور فرماندے نے ایما رجل کوئی ایسا بندہ عطا ابن عمہ جے کولو دے چاچے دا بیٹا آوے اے جنہاں نو آپاں سمجھ دے کچھ نہیں چاچے دا پوت ہوئے گا تے گھر ہوئے گا ہن تے سگیاں نو لوکی نہیں سمجھ دے سرکار نے فرمایا اگر چاچے دا بیٹا آوے کسے بندے کول فسألہ من فضلہ او دے کول جڑا اللہ دا فضل جڑی دولت موجود ہے اور شارعین نے لکھیا ہے من فضلی ہی تو مراد ہے کہ وہ دیاں ضرورت دیاں زندگی دی ضرورت دیاں چیزاں تو علاوہ کوئی فضول چیز کوئی فالتو سپیر چیز تو کل پئی ہوگے وہ مانگ لوے چاچے دا پتر مانگ لوے چاچے دے پتر کولوں تائے دے بیٹے کولوں کوئی چیز سرکار فرماندے نے فمنعہو تیو اگو روک دے وے منع کر دے وے چل دوڑ میں اپنے ہتھاں نال کمائی ہے میری ہے تینوں کیوں دیواں حضور فرماندے نے جڑا روک لوے وہ چیز چاچے دے بیٹے کولوں منعہ اللہ فضلہ یوم القیامہ قیامت دے دن اللہ اس بندے تو اپنا فضل بھی روک لوے گا میں تو انہوں دسانا کہ چاچیاں دے بیٹیاں نال حضور نے کی سلوک کیتا ویسے میرا ٹائم مکی جا رہا ہے تو میں چاہتا سا کہ آخر تے حضرت یوسف علیہ السلام دے پراواں دا ذکر چھیڑا ایمان نال ایمان تازہ ہوئے گا کہ نہیں یار لیکن ایتھے دو تین گلاں چھوٹیاں چاچے دے پتراں دی ایک گل سنا دینا اے حضرت جعفر ابن ابی طالب جناب ابو طالب دے بیٹے مولا علی دے پرا یہ بھی سرکار دے چاچے دے پتر نے سنن ابی داود شریف وچوں روایت پڑھن لگا انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا ان الشعبی رضی اللہ عنہ قال ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تلقى جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ فالتزمہ وقبل ما بین عینیہ او کما قال نبی پاک علیہ السلام دے صحابہ فرماندے نے اسی اکھیں ویکھیا کہ سرور کائنات حضرت جعفر بن ابی طالب نو پتہ کینج ملے فالتزمہ تلقى جعفر ابن ابی طالب فالتزمہ جدوں حضرت جعفر نال ملاقات کیتی نا تے اپنے سینے لایا کوئی گل نہیں بولنا تے نہ بولو ہن جڑے بندے چاچے دے پتراں نو اکھاں وکھاندے نے او سوچدے نے ہن کیڑے منہ نال سبحان اللہ کہیے تے کوئی گل نہیں مرن تو پہلے توبہ قبول ہے اج ہی جا کے چاچے دے پتر دا ہاتھ پڑ کے انہوں موٹر سائیکل دے پیچھے بانو انہوں کہ آجا سردی بڑی ہے مچھلی کھا کے آنے نالے ادھر سوری کر لے اللہ راضی ہو جائے گا سرکار کائنات نے حضرت جعفر نو سینے لانا ایمان نال دسو اج تے سگے بھرا بھی کلیجے ٹھنڈ نہیں پاندے سینے نال لگ کے نہیں ملدے میں پتر تانوں گزارش کراں گا حکم سمجھ لو چھوٹے ہو میرے تو میرے مرید بھی بیٹھے نے میرے پیچھے نماز پڑھن والے جمعہ پڑھن والے بندے مذہبی رہنما پیشوا منن والے بندے بیٹھے نے اپنے بھراواں نال پیار کریا کرو بڑے بھرا دے ہاتھ چومیا کرو چھوٹے دا متھا چومیا کرو تے کلیجے دے ٹکڑیاں وانگوں سینے نال لا کے جفی پا کے معانقہ کر کے ملیا کرو تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نالے سینے دے نال سینہ لانا معانقہ فرمانا تے پھر کی کرنا قبل ما بین عینیہ حضرت جعفر دا متھا چومنا دوواں اکھاں دے درمیان حصے نو چومنا تے میں تے اے کہاں گا کہ بھرا
ਭਰਾਵਾਂ ਦੇ ਪੈਰ ਵੀ ਚੁੰਮਿਆ ਕਰੋ। ਹੁਣ ਬੰਦੇ ਅਲਰਟ ਹੋ ਗਏ ਨੇ ਵੀ ਪੈਰ पैर, हाँ जी पैर। मैं दलील पेश करना इमाम बुखारी अलैहि रहमत दी अल अदबुल मुफरद हदीस नंबर 976 हजरत जनाब सुहैब रदी अल्लाह अन्हु जनाब अब्बास इब्ने अब्दुल मुत्तलिब नबी पाक दे चचा जान दे चचा जान हजरत जनाब दादा अब्दुल मुत्तलिब दे शाहजादे साहिबजादे जनाब अब्बास दे गुलाम ने हजरत सुहैब कहंदे ने रअयतु अलीयन अल्लाह दी कसम मैं अपनी अखां दे नाल मौला अली इब्ने अबी तालिब ताजदार हल अता शेर खुदा दामाद मुस्तफा ज़ौज ज़हरा हसन ते हुसैन दे बाबा नु वेखिया कहंदे ने मैं वेखिया युकब्बिलु जदल अब्बास व रिजलैहि ओए अल अदबुल मुफरद दी हदीस नंबर 976 ना होवे जो चोर दी सजा हो मेरी सजा। कहंदे ने मैं अली नु वेखिया अपने चाचे अब्बास दे कदी हाथ चुमदे सन कदी पैर चुमदे सन। ओ चाचा साडे बाप दा भरा है जे बाप दे भरा दे हाथ चुमने जायज ने अपने बड़े भरा दे चुमने जायज नहीं यार। उच्ची आवाज नाल सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। किबला तवज्जो ते प्यार चावांगा हुण एक बारी मेरे नाल बोलना जरा मिल के। जोड़ भी नहीं ते जवाब भी नहीं नाल ते जमया वीरां दा हलकाए अहबाब भी नहीं नाल ते जमया एक दूजे दा दर्द वंडांदे एक दूजे तो जान लुटांदे। और दुनिया सारी एक पासे अपने भरा अपने ही होंदे नहीं। जो 3.5 साढ़े 3 साल पहले पुत्र मेरा एक्सीडेंट होया ना सियालकोट जांदियां खिताब करदियां हाफिजाबाद तो गुजरांवाला रोड ते गड्डी च वज गई। किबला गड्डी का खासा नुकसान हो गया अल्लाह ने जाना बचा लियां। अल्लाह की कसम जो मैं लोगों के मजमे विच गड्डी चो बाहर निकलिया लोग इकट्ठे हुए सन मैं अपना मोबाइल कढ़िया ज़ेन अजे चंगी तरह काम नहीं सी कर रहा क्योंकि मैं गड्डी सुता सा। जो थोड़ा जिहा होश आया मैं इंज करके पुत्र मोबाइल अपना सामने कीता हुण सोचिया कि सब तो पहले मैं फोन किन्नू करने पिछलियां नू इतला देनी है। ओए उस इलाके च मेरे मुरीद भी रहंदे ने गुजरांवाला तो परली साइड ते साडे मुरीद सियालकोट साडे मुरीद फैसलाबाद साडे मुरीद टोबा टेक सिंह मुरीदां नाल भरिया होया है। ओ मैं किसे नू फोन कर सकदा सा। अल्लाह दी कसमें उंगलियां सब तो पहले जिस नंबर ते जाके रुकियां ओ नंबर वड्डे वीरे दा सी। वड्डे भाई जान ने जुमा उत्थे ही छड़िया पहुंच गए मेरे मगर मैं कुर्बान जावा पुत्रो जड़े मेरे मगर पहुंचे सन गड्डी करा के मैनू याद ने अज तक उन्हां दे चेहरे। मेरे बेटे टोबा टेक सिंह तो फैसलाबाद तो भी पहुंचे मेरे मुरीद लेकिन मेरे दिल नू सुकून उदों मिलिया जदों मैं गड्डी आके रुकदी वेखी फ्रंट सीट तो अपने वड्डे भाई नो पिछों अपने उस तो छोटे वीर नू निकलदे आ वेखिया। ओ लोगों भरावां दी रीस कोई नहीं कर सकदा भरा भरा ही हुंदे जे ते मैं लिखी है एक दूजे दा झूठा खांदे एक दूजे दे कपड़े पांदे नहीं पांदे नहीं पांदे इको जिडे कद का मैं ते भाई पांदा रहा अल्लाह दी शुक्र अल्लाह दा लंडे दे कदी नहीं पाए पर भरावां दे लट्ठे पाए ने नहीं बोले सुभान अल्लाह तुसी यार ए बंदे लंडे दे पा लैंदे ने पर नाल दे जम्मे भरा दी लट्ठी होई कमीज नहीं पांदे। एक दूजे दा झूठा खांदे एक दूजे दे कपड़े पांदे क्योंकि भरावां च मेरी तेरी नहीं हुंदी। एक सूट सवांदे ने एक बंदा ईद ते पा लैंदा एक कोई शादी ते जांदा ते ओही सूट पा लैंदा दूजा कहंदा अच्छा मैं काम ते जाना पहली बारी मैं पा के जाना बाहुणी मैं करदा ओ इक्को ही सूट हुंदा तीन तीन चार चार भरा अल्लाह तुहाडे भरावां दे जोड़ियां नू सलामत रखे। इक्को ही सूट कई बारी रल मिल के सारे बंदे पा लैंदे ने इक्को जिहियां जुराबां हुंदियां ने सारियां दियां सारे बंदे रल के पा लैंदे ने। मैं अपने भरा दी अपने तो वड्डे भाई जान दी जुत्ती पा के कई बारी गवाई
پائی ہے اللہ دی قسم کئی باری اپنے بھرا دی جُتی اپنے بھراواں دے کپڑے پائے نے ایک دوجے دا جھوٹا کھاندے ایک دوجے دے کپڑے پاندے ایک دوجے دا جھوٹا کھاندے ایک دوجے دے کپڑے پاندے ایک دوجے دے کپڑے پاندے ہندا کوئی حساب بھی نہیں نالے تے جمعہ ویران دا پراما چ کوئی حساب نہیں ہندا کہ یہ تیری ہے تے میری ہے ہندا کوئی حساب بھی نہیں کہہ لو نا نالے تے جمعہ ویران دا ہندا او کدی سانو یاد کریا کرو گے تے رویا کرو گے ہندا کوئی حساب بھی نہیں نالے تے جمعہ اللہ تانو سلامت رکھے جوڑے بھی نہیں تے جواب بھی نہیں نالے تے جمعہ صدقے جاواں میں حضرت یوسف پیمبر دے پراواں دی گل چھڑن لگا کلاک وال نہ ویکھیو اے تیری گھڑی نہ اے میری گھڑی اے گھڑی اے نمانی چند دن دی واراں اس گھڑی تو میں سب گھڑیاں جس گھڑی اچ یار دی دید ہوئے اے گھڑیاں وال بار بار نہ ویکھیا کرو اے گھڑیاں بیت جانیاں نے آؤ مست ہو کے اتھرواں دی برسات وچ پراواں دا ذکر چھیڑیے میں قربان جاواں کوئی گل نہیں وقت لنگی جانا جے منو تواڈے تو لالچ کوئی نہیں یا اللہ میرے ویرانو میرے تے راضی رکھی منو ہور کچھ نہیں چاہیدا اپنے پراواں نو راضی کر لو پرا راضی ہو گئے تے ماپے راضی ہو گئے پہنا راضی ہو گئیاں ماپے راضی تے ماپے راضی ہو گئے تے کائنات دا خدا راضی ہو گیا صدقے جاواں حضرت جناب یوسف علیہ السلام نو جدوں اللہ نے مصر دا بادشاہ بنا دیتا جدوں جو تخت عطا کر دیتا علاقیاں وچ قحط پہ گیا کنعان وچ بھی جینا دوپھر ہو گیا زندگی کٹھن ہو گئی حضرت جناب یعقوب علیہ السلام نے کچھ جمع پونجی اپنے گھر دیاں چیزاں دتیاں اپنے پتراں نو فرمایا جاؤ تسی بھی اس سخی کولوں کچھ لے آؤ سنیا مصر دا بادشاہ پر کے لوکاں نو دیندا ہے سنیا کوئی سخی پتر ہے کسے دا جاؤ دے کولوں لے آؤ لیکن بنیامین نو نہیں بھیجیا کیونکہ حضرت یوسف علیہ السلام والا واقعہ ذہن وچ سی 10 پراواں نو بھیج دیتا 10 بیٹے گئے حضرت یوسف علیہ السلام کولوں جدوں جا کے گلا منگیا دربار یوسفی وچ جدوں 10 پرا نیویاں پا کے کھلوتے نے او پترو اپنیاں گڈیاں کوٹھیاں تے مار نہ کریا کرو 4 پیسے آ جان تے پراواں ماڑیاں نو چھڈ کے اگے نہ ودیا کرو اے تے میرے رب سونے دیاں مرضیاں نے او کسے نو فقیر بنا دے وے کسے نو بادشاہ بنا دے وے اے او دیاں مرضیاں او راتو رات بادشاہیاں کھو بھی لیندے او راتو رات فقیریاں لے کے تاج و تخت عطا بھی کر دیندے میں صدقے جاواں حضرت یوسف نے جدوں اپنے پراواں نو ویکھیا تے پہچان گئے اے مینوں کھو وچ سٹن والے اے میرا کرتا اتارن والے اے مینوں رسیاں نال بن کے کھو وچ سٹن والے اے مینوں قافلے دے ہتھی کھوٹے سکے لے کے ویچن والے اے مینوں میرے بابل تو جدا کرن والے اے مینوں میری اماں دی قبر تو جدا کرن والے لیکن کچھ نہیں آکھیا بہتا سارا مال دیتا کھانا شانا کھلایا جدوں ٹرن لگے نا تے انہاں دیاں بوریاں وچ انہاں دا رقم انہاں دا مال جڑا لے کے آئے سنو بھی رکھ دیتا فرمایا تسی 10 پراؤ چنگے لگ دیو کون انہاں نے آکھیا سی نبی دے بیٹے یا یعقوب دا خون ساڈیاں رگاں وچ حضرت یوسف دے چہرے تے تبسم آ گیا زیر لب مسکرا کے فرمایا تسی 10 ہی پراؤ اللہ دا نظر نہ لاوے ایک ویر بول کے کہن لگا اسی 1200 ایک نو پگیار کھا گیا
اسی 12 پرا سو ایک نو بھیڑیا کھا گیا جدوں جھوٹی گل حضرت یعقوب دے پتر یوسف نے سنی پرلے پاسے منہ کر کے پگڑی دے پلو نال اکھاں وچ آن والے اتھرواں نو صاف کیتا پتہ سی پراواں نے جھوٹ بولنا ہے سو بول دیتا کہندا ایک نو بھیڑیا کھا گیا یوسف اکھاں صاف کر کے مڑ کے کہندے نے اچھا ایک نو تے پگیاڑ کھا گیا باقی تسی 11واں کتھے وے اکھے او دا نام بنیامین جدوں دا یوسف نو بھیڑیے نے کھادا ہے ساڈے بابا یعقوب بنیامین نو ویکھ ویکھ کے جیوندے نے ایک لمحے واسطے بھی انہوں اپنے آپ تو جدا نہیں کر دے حضرت یوسف علیہ السلام اندر ہی اندر رو پے دل خون دے آنسو رون لگ پیا آپ نے فرمایا اچھا پھر اگلی باری آئے کیونکہ ساڑھے ملک دا قانون ہے اسی اعلان کر دیتا ہے ایک بندے نو ایک اونٹ گلے دا پھر کے دینے ہیں تو انہوں کلے نو ایک اونٹ دیتا ہے نا اگلی باری آؤ گے تے بنیامین نو بھی نال لے آئو گلے دا ایک اونٹ تو انہوں زائد عنایت کیتا جائے گا کہن لگے ٹھیک ہے جدو کار گئے نا بوریاں کھولیاں وچوں مال بھی نکل آیا رقم نکل آئی آکے قدم چم کے کہندن بابا اسی تو انہوں کیا سینا اے بادشاہ کوئی چنگی نسل دا لگ جائے کسے کریم سخی دا پتر لگ جائے کسے خاندانی بندے دا بیٹا ہے کسے سخی کرانے نل تعلق رکھ دے سانو انہیں غلہ بھی دیتا ساڑی رقم میں واپس کر دیتے نالے انہیں آکھیا بنیامین نو بھی نال لے کے آئے حضرت یعقوب نے پہلے تے انکار کیتا پھر اللہ دے حوالے کر دیتا وقت تھوڑا تے گلاں بوتیاں وقت تے ہو گیا توجہ کریو صرف جملیاں نو خلاصے دی شکل دین لگا حضرت یوسف دے 11 پرا جدوں حضرت یوسف دی حویلی وچ پہنچ گئے حضرت یوسف علیہ السلام نے ذہن وچ ایک پروگرام بنا لیا سی دسترخوان تھوڑے فاصلے تے لگائے دو بندیاں واسطے اے 10 پرا 5 ٹولیاں بنا کے پتر 5 جوڑے بنا کے ایک دسترخوان تے دو جانے بہ گئے بنیامین کلا رہ گیا اے حضرت یوسف علیہ السلام دا ماں والوں بھی سگا پرا سی ماں باپ والوں سگا پرا بنیامین کلا ہی رہ گیا بنیامین دیاں اکھاں چ اتھرو نے حضرت یوسف قریب آئے آکے بیٹھ کے کہندے نے واٹس ہیپن ہویا کہ یہ بنیامین دست سہی بنیامین کہندے اج مینوں میرا ویرا یوسف یاد آ گیا جنوں جنگل دا پیڑیا کھا گیا سی اج او میرا ویرا ہوندا میری بھی جوڑی ہوندے اور میرا بھائی میرے منہ وچ میرے دہن وچ لقمے توڑ پاندا میرے نال بغل گیر ہوندا مینوں جفی وچ لیندا پر افسوس میرا پرا اوتھے چلا گیا جتھوں کدی کوئی واپس نہیں آیا حضرت یوسف دی ہچکی بند گئی کلیجے دے نال لایا متھا چم کے فرمایا جب میں تیرا پرا بن جاواں تے جب میں تیرا پرا بن جاواں تے پھر رو کے بنیامین کہندے آلی جا تواڈے پرگے پرا تے تقدیراں نال بندے نو ملدے نے لیکن میں کی کراں ٹینشن تے اے منہ بولیا پرا تے تسی بن جاؤ گے پر تسی میری ماں راہیل دے جمے ہوئے تے نہیں نا تسی میرے بابے یعقوب دے جگر دے ٹکڑے تے نہیں نا حضرت یوسف دیاں ہچکیاں بند گئیاں کان دے نزدیک ہونٹ لگائے فرمایا اللہ دی عزت دی قسم ہے میں تیرا ویرا یوسف ہاں مینوں پگیاڑ نے نہیں سکھا دا مینوں میرے ویرا نے پہلے کھوہ وچ سٹیا پھر مینوں قافلے دے ہتھی کھوٹے سکیاں دے عوض ویچ دتا میرے منڈیاں چ ویرا مول بھی لگے میرے کردار تے انگلیاں بھی چکیاں گیا پر میں صبر دا دامن نہیں چھڑیا ویرا ویکھ لے تیرے ویر نو
اللہ نے مصر دا تخت دے چھڑے آئی حضرت جناب بنیامین ہاتھ چوم کے کہندے نے ویرا تسی یوسف فرمایا ہاں میں یوسف ہاں تے حضرت جناب بنیامین کہندے نے ہن میں تواڈے تو وچھڑنا نہیں میں واپس کنان نہیں جانا تواڈے کول رہنا حضرت یوسف متھا چوم کے کہندے نے پترا گل لے وے ویریا گل لے وے کہ ساڈے ملک دے قانون دے مطابق کسے مسافر نو دربار وچ رکھیا نہیں جا سکدا ہاں اگر تو رہنا ہے تے پھر اکو صورت ہے اگر کسے تے چوری دا الزام ہووے چور بن کے پھڑیا جاوے اونوں 1 سال تک بادشاہ دی غلامی کرنی پیندی ہے پر میں اپنے پراؤ تے چوری دا الزام نہیں لا سکدا بنیامین کلیجے دے نال لگ کے ہاتھ چوم کے کہندے نے ویراں نو ملن واسطے ویراں نو چور بھی بننا پوے تے کوئی کاٹے دا سودا نہیں میں بریاں تو بعد ملن والے ویرے نو حاصل کرن واسطے میں چوری دا الزام نہیں برداشت کراں گا حضرت یوسف علیہ السلام نے پلاننگ کر لی اپنے خاص غلام نو نوکر نو فرمایا شاہی پیالہ بنیامین دے بورے وچ رکھ دے ہن جدوں بورے وچ رکھ دتا گیا اللہ دا قرآن نقشہ کھچدا 13واں پارا سورہ یوسف آیت نمبر 69+70 اللہ فرماندا ولما جاءوا علی یوسف آوا الیہ اخاہ انی انا اخوک فلا تبتئس بما كانوا يعملون جناب یوسف کل جدوں پرا پہنچے تے قرآن دسدا ہے آوا الیہ اخاہو حضرت یوسف نے اپنے پرانو اپنے کول بٹھایا تائیں تے میں کہہ رہا سا او پراواں دے کول ہی چنگے لگدے نے ویراں نو کول بٹھایا کرو اپنے پراواں نو کول رکھیا کرو کول بٹھایا کرو میں صدقے جاواں ویر کٹھے ہی چنگے لگدے نے حضرت موسیٰ علیہ السلام نے دس دیتا انی انا اخوکا میں تیرا ویراں فلا تبتئس بما كانوا يعملون اے جو مرضی کر دے رہن تو گھبرانا نہیں تو خوف نہیں کھانا اللہ کا قرآن فرماتا ہے فلما جہزهم بجہازهم جعل السقایة في رحل اخیہ ثم اذن مؤذن ایتها العیر انکم لسارقون جدوں سامان تیار کر لیا گیا تے بنیامین دی بوری دی اندر بادشاہ دا پیالہ رکھ دیتا گیا ایک بندے نے اگے ود کے آکھیا جدوں قافلہ ٹرن لگاؤ قافلے والے ٹھہر جاؤ انکم لسارقون تسی تے چور انہاں نے آکھیا سی نبی دے بیٹے یہاں اے ہاتھ جسم تو جدا ہو سکتے چوری نہیں کر سکتے مختصر کرنا حضرت جناب یوسف علیہ السلام نے رکھ لیا ایک پرا ہور رہ گیا بنیامین دے نال پھر جا کے جناب یعقوب نو دسیا انہوں نے کیا فصبر جمیل صبر ہی خوبصورت عمل صبر ہی بہتر ہے حضرات پھر جدوں راشن مک گیا پھر آئے لین واسطے تے حضرت یوسف نو حکم دے دیتا گیا پیارے پیغمبر ہن دس نہ ذرا انہاں نو کہ تو کون ہے حضرت یوسف علیہ السلام نے اپنی آئیڈینٹی ظاہر کی تھی فرمایا ویرو یاد جے او یوسف جنوں بن کے کھوج سٹیا سی جے پتہ لگ گیا اوہو اسی تے غور ہی نہیں کیتا کیونکہ ورے گزر گئے سن شکلاں بدل جاندیاں نے بچیاں دے حلیے اور طرح دے ہوندے نے جوان بندیاں دے ادھیڑ عمر بندیاں دے حلیے اور طرح دے ہو جاندے نے کہن لگے انت یوسف تو یوسف ہیں فرمایا اللہ دی قسم انا یوسف میں تہاڈا ویر یوسف ہاں کہن لگے اسی بڑی وڈی غلطی کیتی تیرا مول لایا اسی کھوٹیاں سکیاں دے عوض تینوں ویچیا تینوں رسیاں نال بنیا تینوں تکے مارے تینوں ٹھڈے مارے پر اسی تیرے باپ دے جمے ہوئے ہاں سانو جڑی سزا دیویں گا قبول ہے اللہ دے پیارے نبی دا عمل سنی فرمایا لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم تواڈے تے کوئی جرم نہیں جاؤ میں بھی تانوں معاف کیتا اللہ نے بھی تانوں معاف کیتا میں نقطے والی گل اللہ دے قرآن وچوں دسن لگا اے جڑے بندے کہندے نے نا او جی پراواں دے نہیں بندے اے ٹرکاں پیچھے لکھیا ہوندا ہے شعر کہ پراواں دے بندے تے مصر دیاں منڈیاں وچ یوسف نہ وکدا او لوگو او پراواں دے نہیں بندے اے تہاڈی اپنی بنائی ہوئی گل ہے او میرے کول دلیل ہے میں منبر تے بیٹھ کے گل پیا کرنا ادھر لیاں نہیں ماراں گا شاعراں دیاں ٹٹیاں بھجیاں گلاں نہیں ڈائریکٹ اللہ دا قرآن پڑھ کے دساں گا اوے ویراں نال نبھاندے نے او تسی
اوہ تسی کھوج تکا سٹن آلے تکا مارن آلے مول لان آلے اوہ کھوٹے سکیاں دے عوض پرانو ویچن والے پراواں دا عمل یاد رکھیا کھلے دل نال معاف کرن والے پرا دا عمل نہیں یاد رکھیا وہ بھی تے پرائے نا وہ جن نے پراواں نو معاف کر دیتا ہر چیز معاف کر دیتے صدقے جاواں حضرت یوسف علیہ السلام نے فرمایا جاؤ میں تانوں اج دے دن معاف کر دیتا چھوٹی جی ایک گل ہور سنیو ذرا قبلہ میں تفسیر دیاں کتاباں چوں پڑھدا رہیا تے پڑھ کے روندا رہیا حضرت یوسف دا واقعہ تسی بار بار انٹرنیٹ تے سندے ہو بار بار کتاباں چوں پڑھدے ہو حضرت یوسف نے بوریاں وچ انہاں دا مال جڑا لے کے آئے سن گھروں رقم کیوں رکھ دیتی سی کیونکہ حضرت یوسف نو پتا سی قحط دا زمانہ ہے پراواں دا حال ماڑا اے کنے دسنا ہے لوکاں نو کھوج تکا دین والے پراواں دا عمل یاد رکھ دے ہو او تکا دین والیاں نو بوریاں دے وچ انہاں دی رقم رکھن والا عمل کیوں نہیں لوکاں نو دس دے پراواں چ فرق ہوندا ہے میں قربان جاواں حضرت یوسف علیہ السلام نے اپنے پراواں نو معاف کر دیتا بڑا دل کر کے تم ہی اپنے پراواں نو معاف کریا کر کیونکہ پراواں دی جگہ کوئی بھی نہیں لے سکدا جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالے دے جمعہ بھی پینا دی ٹوٹی آس جے کوئی دل نو گوارا نہیں ہونی میاں محمد مظہر صاحب دی ہمشیرہ محترمہ بیمار نے اللہ شفاء کاملہ عاجلہ عطا فرمائے میریاں دو پہنا اسی سال وچ اللہ نو پیاریاں ہو گئیں ایک پچھلے سال ایک اس سال میں دعا کرنا اللہ تعالیٰ اونا سمیت جنہ دیاں پہنا دنیا تو چلیاں گئیاں اللہ سب نو جنتاں وچ اچھے کار عطا فرمائے بڑیاں پہنا ماما دی جگہ تے ہوندیاں جے چھوٹیاں تیاں دی جگہ تے ہوندیاں جے پہنا دی ٹوٹی آس جے کوئی دل نو گوارا نہیں ہونی دل نو گوارا نہیں ہونی ٹوٹیا کوئی خواب بھی نہیں نالے تے جمعہ ویران دا ٹوٹیا کوئی خواب بھی نہیں نالے تے جمعہ ویران دا تسی بھی کہنے جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالے دے پڑھ لے حدیث ساکی کوثر بڑا ویر باپ برابر مشکات المصابیح وچوں پڑھن لگا ان سعید ابن عمر ابن العاص رضی اللہ عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حق کبیر الاخوت علی صغیرہم حق الوالد علی ولدہ او کما قال آمینہ دلال نے فرمایا بڑے پرا دا حق چھوٹے پہنا پراواں تے ہوئی ہندے جو باپ دا حق اولاد اتے ہندے بلکہ امام نور الدین الحیثمی مجمع الزوائد و منبع الفوائد دی اندر نقل کر دینے ان کلیب رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم اکبر الاخوت بمنزلت الاب او کما قال حضور فرمان دینے پراواں وچوں سب تو وڈا پرا باپ دے درجے وچ ہندے لیکن میں بڑے کام دی گل دسن لگا ہر جگہ تے بڑیاں پراواں دا قصور نہیں ہوندا تے ہر جگہ چھوٹیاں دا قصور بھی نہیں ہوندا بعض اوقات بڑے پرا چھوٹیاں نال زیادتی کر جاندے نے بعض اوقات چھوٹے بڑیاں نال بدتمیزی کر جاندے نے اسلام بیلنس دا تقاضا کردا ہے بیلنس دا اور میں ایتھوں ایک نقطہ کڈن لگا اگر کوئی بڑا پرا اے سوچ کے پھلیا پھرے کہ میں ہن جو مرضی کردا پھراں مینوں اللہ نے باپ بنا دیتا ہے میرے چھوٹے بہنا پراواں تے میں جیڑا مرضی رقبہ بہنا پراواں دا بیچ کے تے جویاں چ حراواں تے میں شراباں پیواں تے کنجریاں نچاواں سن او جے وڈا بھرا تینوں اللہ نے بنا کے باپ بنایا ہے اے وی تے سوچ نا چھوٹیاں نو پھر تیرے تیاں پتر وی تے بنایا ہے نا
پھر چھوٹیاں نو تیرے تیاں پتراں دا درجہ دیتا ہے جویں اپنی اولاد نو جگر دے ٹوٹیاں نو پیار کرنا انجے چھوٹے بہناں بھراواں نال لاڈ لڈایا کر پڑھ لے حدیث ساقی کوثر بڑا ویر باپ برابر سن لے حدیث ساقی کوثر بڑا ویر باپ برابر بڑا ویر باپ برابر کیوں فکر آداب بھی نہیں کون یار نالد جمعہ ویران دا جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالد جمعہ مکنی نہیں جے سہیر تو لوکو آج ایک کہانی درداں دی مکنی نہیں جے مکنی نہیں جے مکنی نہیں جے مکنی نہیں جے سہیر تو لوکو اج اے کہانی درداں دی اج اے کہانی درداں دی پورا ہونا باب بھی نہیں نالد جمعہ ویران دا کہہ دے ایک باری پورا ہونا باب بھی نہیں نالد ویران دا پورا ہونا باب بھی نہیں نالد جمعہ ویران دا جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالد جمعہ ویران دا میں گزارش کرانگا اگر پرا آپس چ لڑ پے ہونا تے او جانے اللہ دے حوالے سارے معاملات کر کے بھراواں نو راضی کر لو کوئی گل نہیں جڑا سانو ساڈا باس 50,000 تنخواہ دے وے جی اودیاں ماڑیاں چنگیاں سن لینے ہیں تے نال دے جمے بھرا دیاں نہیں سن لیندے وڈے بھرا دے ہاتھ چومیا کرو پیر چومیا کرو چھوٹیاں دا متھا چومیا کرو وڈیاں نال اونج پیش آؤ جنج ماپیاں نال اولاد پیش آوندی ہے اور چھوٹیاں نال اونج پیش آؤ جویں جگر دے ٹکڑیاں نال ماپے پیش آوندے نے دوران خطاب اگر میں کچھ غلط کہہ گیا ہوں تے اللہ پاک مینوں معافی عطا فرمائے وما علینا الا